زمین تے گر کے تے خشکا کر کے زمین تے گر گئی. عملے کا جناب ہسپتال دے عملے والے سارے جمع ہو گئے نے تے جمع ہو کر کے بڈھی نو اٹھایا ہے. انہیں آتے منگن والی ہے تے بیوش ہو گئی ہے. جدو پانی پلایا گیا تے ہوش اندر لے آیا گیا. انہیں آتے اماں جی کی ہوئے تیرا برڑ تے ہائی کوئی نہیں ہویا. انہیں آتے اے جوان میرا بیٹا ہے, اے جوان میرا بیٹا ہے, تیری دی حالت کی ہے, تیری بیگمی کوئی نہیں ہے. تے میں ویکھے بڑے مہینیاں تو میں جدا ہوئی ہاں تے بڑے مہینیاں تو بعد میری ملاقات ہوندی پئی ہے تے میری بیٹی دی کیفیت کی ہو گئی ہے. تے پوچھ دیے کہ بیٹا تیرے نال کی ہو گئی ہے. تے بیٹا اٹھ کے تے ماں دے پیراں چ پے گیا تے آندا امی جی میرے کول غلطی ہوئی ہے, غلطی ہو گئی ہے امی جی, میرے کول زیادتی ہو گئی ہے. پوچھا کہ میری نو کدھر ہے, اے نہیں آکھیا کہ تیری بیوی کدھر ہے. پوچھا کہ میری نو کدھر ہے, پھر بھی بیٹا بیٹا سمجھے. آکھیا تیری نو کدھر ہے, میری نو کدھر ہے. تے اللہ اکبر تے او کہندا ہے امی جی او تے چھڈ کے چلی گئی ہے, مینوں معاف کر دیو. اج مینوں پتہ چلیا ہے کہ سارے رشتے چھڈ دیندے نے مطلب تک ہوندے نہیں, لیکن واحد رشتہ ماں دا ہوندا ہے. جب تک سانس رہن تے یقیناً لوگاں کول بھیک مانگ لیندی ہے پر بیٹے دی بےزتی نہیں ہون دیندی, پر بیٹے نوں کسے دا بھیکی میں منگتا نہیں بناؤندی. اللہ اللہ غور کرتے جانا. فرمایا وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا. ان کر کے ماں اسے جناب ہاسپٹل دے کر بیٹھ گئی ہے, مصلی چکے ہیں تے مصلی تے کھڑے ہو کے دو رکعتاں پڑھیاں نے تے ماں نے دعا کیتی ہے. آکھے اللہ میرے بیٹے کو شفا عطا کر دے, میں ادھے تے راضی ہو گئی ہاں, تو بھی ادھے تے راضی ہو جا. کعبہ دے رب دی قسم ہے ماں نے بس دعا ہی کیتی ہے, اس دعا دے بدلے اندر اللہ نے انہوں شفا یا عطا کر دیتا ہے. ماں کو دعاواں لیا کرو. اللہ دی قسم ہے جدو ماں جناب کری 100 ولی جمع ہو جان, میں دیتھو تک کرنا وا اللہ دے پیغمبر دے صحابی 1.25 لاکھ صحابی یا اس تو کم و بیش سارے جمع ہو کے دعا کریں. صحابی رسول نے وہ دعا کریں, ماں ایک سیٹ تے دعا کرے, ماں دی دعا پہلے عرش برین جا کے ملے گی. صحابہ دی بات ہے, یہ ماں دی عزت ہے, ماں دی عزت ہے, ماں دی